وعلیکم السلام۔ او پتر، کی حال ہے؟ او ٹھیک ہے تلے خان؟ الحمدللہ چاچا، توں سنا۔ بڑے دناں بعد آیا یار توں۔ ہیں؟ یعنی کہ پیو دا احساس کوئی نوں۔ او جیہڑا چاچا ہوندا نا، او پیو ہوندا ہے، کملی بلا۔ اگر احساس نہ ہوندا تے تینوں پتہ ساری بلادری نوں چا تے نا، تے میں آکھیا بھئی میں ادے ہی جدے ابے تیتا نہ دتے ہوندے آ، میں تاں میں ادے ہی کرنا۔ تے میں ہن چاچا آ دیاں، میں تاں ہن آ اتھاں ہی تیرے کول، میں جیساں وی تیرے کول، مرساں وی تیرے کول۔ نہ ہن میں پچھاں جاوݨے تے نہ کجھ۔ تیرا اے گھر ہے تے تیرا کیتا ہویا تے تینوں دیوݨی نہیں، کملا ہو گیا۔ آ بس میں ہن اتھاں ہی رہنا۔ تو پتر آئے، جائے ہویا ہے، ویلنا۔ ہاں، گڑ تے ڈیندے ہو؟ پتر بہوں وکدا پے۔ ہاں۔ تے مڑ کمال دا گڑ۔ اچھا۔ گڑ ایسا، ہاں، دوجا کھاوݨا ہے نا، بداماں والا۔ ہیں؟ بداماں والا۔ بداماں والا گڑ۔ او گڑ۔ اے بداماں والا گڑ تاں پشاور والی پاسے بڑا ہوندا۔ میرا پتر، او پشاور والے ضرور کرے، تے اسی نہیں تے کر سکدے۔ تے توں گل کراں چاچا۔ کر۔ اے گنے جیہڑے ہوندے نے، ہاں، کیڑے والے، او وی وچ ٹھوک دیندے۔ او کملا، کیڑے والے وچ گنے کیدے ہوندے، وچوں اسی ٹک لینے آں۔ ہیں؟ ٹک، پر توں نہ ٹکی۔ ہاں۔ وچ گتی جاوی۔ او ویچنا ہے۔ ہاں۔ میرا پتر، او ہن آون والے۔ ہاں۔ میری سوانی۔ ارے بلو سی۔ او بلو گئی بلو ہوئی۔ بس خیر ودی ہے۔ او بڑیا مامے در گئی ہوئی ہے، چنگا لو۔ ہاں؟ مامے در گئی ہوئی ہے، بلے۔ مامے ال گئی ہوئی۔ عید تے گئی ہے، تے ہن آ تے جا۔ ماسی سسینا سی دے۔ او وی ادائیں۔ او وی ادائیں۔ ہاں۔ چلو جس لے آئے بڑے خوش ہوسے نا۔ او نہ آکھنا گھر دا مالک آ گیا۔ ہاں۔ تے میرا پتر میں کپڑے میرے سڑ تاں نہ جاسے نے۔ تو ہور پائے تاں پا لینا۔ آہ کپڑے پائے نہیں۔ ہاں۔ او ہن پا۔ ہلا۔ او ہن پا لا۔ کم تیرا شروع ہو گیا۔ کم کیہڑا ہے پتر؟ ہاں۔ جھلکی گتی رکھنی۔ بس۔ ہور کیہڑا کم؟ نالے سردیاں دے وچ نا میرا پتر۔ ہاں۔ اجے سردیاں ہیں۔ ہاں۔ تھوڑا تھوڑا لا۔ ہاں۔ جھلکی گتی رکھ، ہاں۔ گرمی تینوں محسوس ہوسی۔ ہاں۔ گرمی دے وچ سب نہیں، دوا تھرپا جیا وی نہیں کرنا۔ او کملا، او تینوں وال چلو، او جانے بلو دے پچھے بھاویں بندہ تھوڑ تار جاوے۔ پتر، میں کتنی تک کجھ اے نہیں ہوندا۔ او پتر، تینوں دسے نا، ہاں۔ کماند اسی ریڑھی تے۔ کماند آ دے ریڑھی تے۔ او لا لیا۔ تھلے لا لیا۔ لا کے۔ بلا تے میں رل تے لانا۔ او تے مڑ جس آ جاویں رل کے ہی لانے نے۔ ہاں۔ ادوں ویلنا شروع ہوسی۔ ہاں۔ ویلنا۔ اچھا، ویلنا شروع ہو جائے۔ ہاں، او داند جتوں ہوسی، ہاں۔ او ٹری اتوں ہی باہر آنا۔ اچھا۔ گنے گتی جاونے، روہ نکلدی جاونی۔ ہاں۔ جے چل گنے گھت لینے نی، روہ چاونی۔ روٹی لے تے آ جاونی۔ او وی آونی ہے روٹی۔ ہاں۔ روہ چاونی ہے، ہاں۔ کڑاہ دے وچ۔ ہاں۔ مڑ آ جاونا جھلکی۔ ماسی تے سے لے آونا، اتوں لسی شسی لے تے۔ اوئے، اوتھے روٹی اتھے لے آونی ہے تے لسی تے تے چاہ۔ بلو نوں آکھی او لے تے آوے، ماسی اتھے کی کرنا؟ او پترو بڑو، بلو اسی نا۔ اچھا، اچھا۔ جے چل اے ہن کو کم ہے۔ ہاں۔ گنے لانے۔ ہاں۔ وچ ویلنے تے گتنے۔ ہاں۔ ادوں جناب عالی روہ چا کے جے پاونی۔ ہاں۔ اتوں کھرپا لاونا تے یا جھلکی دے، اے ہن کو کماں چ کم ہے؟ ہاں، اے تیرا کم ہے۔ اے کوئی کم نہیں۔ توں کپڑے پا۔ میں کپڑے بدل لینا۔ ہاں، بدل، بدل، بدل پتر۔ کپڑے بدل، میں آئے ان کھلار لواں۔ ہاں۔ تے آئے میں ہن شروع کرنے آں دوویں پیو پتر۔ ہن میں ہکلا تاں کوئی نہیں۔ ہن توں ہکلا نہیں۔ ہن ابا اینے سمجھ میں تیرے پاسے نال آ، نہیں میں دینا۔ پتر ہوئے وڈے رڑے تے دوست ہوئے پرے رڑے۔ ہن پرے رڑے۔ ہن میں آ دیا۔ ہن توں ہکلا نہیں۔ چاچا۔ مڑ کھوری ہے۔ ہاں۔ چھ کھلوتیاں ڈاگاں۔ ہاں۔ انہاں نوں صرف پٹھے گھتنے دی کم ایڈا کوئی۔ ہاں؟ کم ایڈا کوئی۔ پٹھے وی ڈاگاں دے۔ او ڈاگاں دے پٹھے چ وڈھی۔ او بلا تے میں رل تے تے او رل کے وڈھیا ہے میرا پتر، رل کے وڈھیا۔ اچھا، اک گل تاں دس۔ ہاں۔ اے ادے تے میں آیا ہاں تے تیرے منہ تے سوج شوج چائی نا۔ اج تے انج معلوم پیندا جویں 12 دیسی بنائی ہوئی ہوندی سلپ کرن والی۔ پتر، جس کھانا نا گوشت۔ ہاں؟ گوشت۔ دوشت نہیں ہوندا، دوشت، دوشت۔ او جس کھانا نا، ہاں۔ پتہ نہیں کی گل ہے، منہ سج جاندا، کوئی سمجھ نہیں۔ ہاں۔ سکون نال بہوں سواد بئی۔ ہاں۔ وسل ائیں کٹ۔ ہاں۔ تے پھلکے نال کھا کو بڑی چس۔ ہاں۔ چل میں کپڑے بدل لاں۔ پہلوں کپڑے بدل۔ جلدی۔ ملنگی۔ بندہ جھلے تے ڈاڈھا اگے لہو آ منہ کو نوکو۔ ہن چھوڑ اتھے نوں لارا دھی دا لائی رکھدا۔ اگے پتہ تاں ہے ملنگی، بلو دھی تاں آونا کوئی نہیں۔ اس تاں ادا ہی پرنی منا۔ تے اے دا ماری رکھدا تے کم کرائی رکھدا۔ چل ملنگی، شوربے پی، رج پی۔ اشارہ کیتی اتھاں آ رہی ہے، جا رہی ہے، آ رہی ہے، جا رہی۔ کم کراونا، اتنا تے اے کم مک جاسی۔ تے مڑ آکھدا میرا پتر۔ تینوں بخار پتہ ہے کتنا ہے؟ ہیں؟ ولا غرضی چ رہ وینا، تینوں اپنے کم یاد رہندے، بال یاد کوئی نہیں رہندے۔ میں تینوں آکھیا موٹر سائیکل منگیا، کوئی گوانڈھیاں چلی دوائی لے آویے۔ بس آ ونجے تے پتہ نہ میری چڑی تے میری سوہنی تے میری شہزادی، تے اونجھ تینوں پتہ کوئی نہیں ہوندا بھئی کتنا راتی بخار ہے، ساری رات چیکدی رہی ہے، ستی نہیں۔ تینوں پتہ میرے کول موٹر سائیکل آئے کوئی نہیں، تے وگ گیا، منگیا ہویا موٹر سائیکل جیویں لے کے اندر چھوڑ تے وگ جاندے جا کے۔ تے ونجے آ وسیم کول منگ لویں آ، یاسر کول منگ لویں آ، کسے کول موٹر سائیکل منگ لویں آ، موٹر سائیکل دی کیہڑی گل؟ جے پچھوں ہوندا، جے گل ہوندی منہ چ اچھی چاہیے، پہلے آندے نا، ہاں، ساڈے دا ہن راہ لے کے وگ گیا موٹر سائیکل۔ تینوں پتہ ہے، آصف، جدوں اولاد کوئی نہ سی نا ساڈے اُتے، اساں سال 2 سال سکدے رہے آں۔ تے لوک سانوں پتہ کی آہندے نیں کہ ماہ نور چ تاں اولاد ہونی کوئی نہیں، آصف دوئی شادی کر لوے، آصف دوئی شادی کر لینی۔ میں بھلا دوئی شادی کردا، میں پاگل تینوں۔ تے باقی چلو کوئی نہیں، توں اینوں نہ سوا تے میں نا موٹر سائیکل دا ہور توں پتہ کر کے آندا تے جا کے لے آنے آں دوائی۔ تینوں پتہ آصف، وڈا بندہ برداشت کر لیندا ہے، تے مشوم ہے، اے نہیں برداشت کر سکدی۔ تے جس ٹائم ایہدے سر نوں بخار جدے اکھیں پرتی ویندی ہے۔ تے میرے کول برداشت نہیں ہوندا۔ ڈاکٹر کول تے بنا جا کے دوائی لے آندے آں۔ چلو ٹھیک ہے، توں جا لے آ۔ ناشتہ اجے تائیں کونی بنایا، کدھر تیرا خیال ہوندا سارے دن؟ چلو، اینوں سوا کے ناشتہ ناشتہ میں بنا رکھنی آں۔ توں جا، اے روندی رہی ہے شودی تے تاں اس وجہ توں میں ناشتہ کوئی نہیں بنایا، باقی سارا ہر شے تیار ہوئی پئی۔ کوئی نہیں، آواز لئی تے میں نا جاندا ہن موٹر سائیکل لے کے وگاں، توں ناشتہ بنا کری۔ ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ واہ نی میری شہزادی، نی میری نکی جی بانو، نکی جی مانو، مانو، پاپا تے رویندی تے میرے تے کی ہوندا ہے؟ اپنے پیو نوں پیار کرے نی، چڑی نہ ہووے تاں۔ نکی نکی ہوٹھاں والی ماں صدقے۔ واجد۔ ٹھیک ہے، دوائی تسبیح تے کم آیا بیٹھا ہے۔ ہاں۔ اللہ نوں یاد کرنا چاہیدا ہے۔ بڑی گل، اچھی گل، اللہ تے ہمیشہ یاد رکھو، موت وی یاد رکھو۔ تے اس بعد او موٹر سائیکل کدے چاہیدا، اک منٹ تے بونے جانا ہے۔ او تو نکا بھائی رہ گیا۔ آ تو 2 منٹ پہلے آ جاندو۔ تے نکل گیا۔ آ موٹر سائیکل کھلوتا ہے، نال گھر دے۔ کوئی بندہ کوڑ وی بنا کے مریندا ہے۔ آ مڑ چابی اس کول، بھائی ہے۔ میرے کول چابی لئی آئی سو، تے بھلا میں بھانے تک جانا۔ شے نہ دیونی ہووے نا، واجد صاف جواب دتا کر۔ اگے میں ترے چار واری آیا تو میں موٹر سائیکل نہیں دتا، ماہ نور آئی ہے تو اسے ٹائم دے چھوڑیا۔ اک منٹ ٹھہر جا۔ تو مینوں آکھیا بھئی آئے کتے دا خیال رکھیں، میں ویکھ اگاں لگنا بھئی پے نہ جاوے۔ میں خیال رکھیا اوہدا کہ کوئی نہ، مطلب تینوں دتا کہ کوئی نہ۔ او تو بڑا میں تے احسان کیتا، میں واڑ اچھا، مڑ تو مینوں آکھیا بھئی ویکھیں بھئی موٹر چلدی پئی ہے کہ کوئی نہ۔ میں دسیا نہیں چلدی پئی ہے، تینوں مطلب دتا کہ کوئی نہ۔ بڑا مطلب دتا، جے مطلب دیون دا او کیوں نہیں دیندا؟ ہن موٹر سائیکل دی بھائی چابی لئی ہے تے نکل گیا، بھاویں کسے نال وگ گیا ہوسی تے اے لا کوئی کھلوتا۔ میری گل دس، چابی اس ٹائم تیری جیب دے وچ ہے، تو جان بوجھ کے نہیں دیندا۔ ہن میری گھر دی آ جاندی موٹر سائیکل منگن تو تیل وی پوا کے دینا۔ یار، مطلب دے لیا، کیوں سوچدے ہو؟ مطلب دے لیا کر، کجھ نہیں ہوندا، آخر مرنا وی، آخر تو بندیاں دے بن ہوندا، آخر بندے دے متھے لگنا ہوندا ہے۔ اچھا، تو گل سن، اے تو ہن اج تو ہو گئی نا، بھائیا لے کے سکوٹر وگ گیا۔ مڑ جدن آیا، ہن جیڑا کم آکھیو نہ کراں تے تاں گل۔ جیڑا میں تیرے لانا، تو میں کسے ہور کول مطلب منگ لیساں، ٹھیک ہے نا؟ جے میں ہن چار پیسے اکٹھے کر کے نا اپنا لیندا، اتھوں کوئی ڈگی ویچدا۔ اللہ تیرے محتاج مینوں نہ کرے۔ تو ایویں تسبیح تے ہی ہتھ لا کے کھلوتا جی۔ گل سن، سنگاں تے جیسے جاندا پیا، تو مینوں ہتھ دتا، مینوں ہی لئی جا، تینوں نال بہایا کہ کوئی نہ۔ بڑا بھائی جاندے ہو، اتھوں جلیبی کھواؤ، آ شے کھوا، سارے راہ تو فرمائشاں کردے۔ مطلب تے تینوں دتا نا۔ تو اس نوں ذرا تے تو میرے کول فرمائشاں پوریاں کروا رہی ہیں۔ لسی لین آیا، کوئی نہ کیتی آ۔ تیرا کجھ وی نہیں ہو سکدا۔ پتہ نہیں بندے مطلب لے وی لیندے نے، ہٹ کے مڑ آندے نے، تو مہیڑ ہے۔ پٹرول جو کتے نہیں ہوندے۔ کیوں نا؟ تنگاری ہے نا۔ مفت دے موٹر سائیکل دے نا پیسے بھرے۔ ہٹ کے پٹرول وی کوئی نہ پویندے تے موٹر سائیکل وی دیندے۔ سیلاں نہیں کر کے دورا پایا۔ پانی وی ختم ہویا پیا، میرا دل تاں ہے بھئی گھڑے نوں دھو کے نا پانی بھر کے۔ کی آکھے؟ کی آکھیا؟ تو ہے کون؟ ہاں؟ ہے کون؟ اپنا میں ہاں، اپنا ملندی نہیں، دواڈی تہاڈا۔ ہاں۔ او تاں جوائی ہاں، بلو دا منگیتر ہاں تے سکینہ دا وی سمجھو تے میں اے جوائی ہاں۔ اچھا، بلو دا منگیتر ہے، سکینہ دا جوائی ہے، تے ادھر کی لین آیا ہے؟ امب؟ ہیں؟ ادھر کی لین آیا ہے؟ تساں اتھے امباں والی ریڑھی لائی ہوئی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوار دوار تو سا شوتیا پیا۔ کیوں؟ میرا مطلب ہے، جتی وی تلے والی ٹھوتی ودی ہو۔ جی ہاں۔ واہ بھائی واہ۔ اچھا، انج ہے، اے وصل تھا تھا تے نا۔ ہن تاں منہ وچ وی وصلاں دی بو آندی پئی۔ تے جے توں نہیں پتہ ہی نہیں تحصیلہ تے سالن دا دیو، تے نہ پتہ لدے میرے چاچے نوں۔ اچھا، جوائی وی انہاں دا ہے، پتہ وی تیرے چاچے نوں نہ لگے، سالن وی اتھوں لون آیا، توں تاں آئیں مر کھپ، آئیں ادائیں ترٹی پوی، اتھے کی لین آیا ہے؟ دو روڑیاں دڑدیاں دیساں جس ویلے دال آدیا تھرا تے، توں تاں جھاتی دتی، تینوں دڑ دیساں۔ میں تینوں دکان توں چار لے کے دیساں، توں تاں آئیں مر۔ توں میرے گل نہ پاؤ، میں کوئی نہیں دیونا سالن۔ اے کولی سنبھال تے جا تے اتھوں سبزی والی دکان توں سبزی لے تے گھر پکا کے کھا۔ نہیں، اصل اے سی نا، میری مسیر تاں نہیں اتھے بلو۔ اچھا۔ او دئی ہوئی ہے نانتیاں تے۔ ہاں۔ او دے ہتھ دا سالن، بلو دے ہتھ دا انجے لگدا بندہ اندلی ٹوٹ تے کھا جاوے۔ جے بلو آئی نا، میں تہانوں سالن لیا دیساں، تھوڑا جیہا پا دیو۔ تیری مہربانی، توں بلو دے ہتھ دا توں ہی کھا سکنا، تیرا ہی بوتھا ہے۔ اساں کوئی نہیں اوہدے ہتھ دا کھاونا۔ ایوارڈ دوا دو، بندہ ورتن واسطے ہوندا ہے۔ ایوارڈ اے جو ساتھیا، نہ لوہے دے تھن بنو۔ کدی نہیں کسے نال ورتیا۔ توں مینوں ایہہ دس، ایتھے توں سبزیاں لے کے دے وینا ہے، گھیو لے کے دے وینا ہے، مرچاں لون لے کے دے وینا ہے۔ دوئی گل، میں تیری کوئی نوکر لگی؟ تے نالے ٹائم چیک کر، ایہہ کیہڑا ٹائم ہے؟ ہولو بولو، چاچا سنسی تے چاچا آکھسی وی ساڈی توں بےعزتی کریندا ودا تھے ایندے وچ۔ ہیں؟ کل نوں بلو جاسی کپڑے دھوون، توں آکھسیں بلو نوں وی تیرا منگیتر آیا تے اوہنوں میں بھاجی پا تے دتی آ۔ اوہنوں میں جاننی آں وڈی عزت والی ہے تے تینوں میں جاننی آں۔ اوہدے بارے گل نہ کریں۔ اے میں تینوں دس چھڈاں۔ سالن دے تے بھاویں نہ دے۔ مسیر میری دے بارے گل نہ کریں۔ کر کے مارنی ہے، مسیر میری، مسیر۔ تے اوہنوں آکھ پکا کے اتھوں دے، گلے اتے کی لیندی پئی؟ توں بلو دے پیرے رندی نوں۔ کیا کہیا؟ ہاں۔ ہیلو، ہیلو، بلو دے پیرے رنگی نہیں ہوں۔ بے شک سالن نہ دے، بلو دے بارے گل نہ کریں۔ تے مگر لے، مگر لے، ادھر، ادھر گل ہو جا ماشاءاللہ توں۔ ہیں؟ تیرا ہووے مکالا، تینوں پوے ستر۔ سالن میرا چنگا ہے، ہن میں بلو دے پیراں ورگی نہیں۔ توں ہن مار لیا۔ ہاں۔ صرف میری مسیر بلو نوں آون دے ادوں نانتے آلوں۔ ویکھیں وے تیرے نال کریندی تھی۔ پہلے توں ایہہ تاں ویکھ، بلو تاں اتھے ہی، اتھے نانکیاں تے کسے ہور نال پھسی وی۔ سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ۔ نکے ہوندے اسی کھیڈدے ہاسے۔ ہاں۔ جیون مرن دی اساں قسماں چائیاں۔ نال ترے چار چھوہر ہور ہی لئی ودی ہوندی آ۔ تیری گل نہیں میں کریندا پیا۔ میں اپنی بلو دی گل پیا کریندا۔ مار نہیں متھا۔ ماراں نہ تاں ہور کی کراں؟ گھر ٹنگی میں توں۔ روٹی ناواں، بلو، بلو، بلو۔ دھپ جئی نہ ہووے تاں۔ تیرے سر پاڑ چھڑیساں۔ تے کوڑے منہ والا کالا وتا۔ آ ویندا صبح شام متھے لگن واسطے، ہیں؟ اج آیا نا، سال چ پارا میں کم نہیں کر سکنا۔ ذلیل ہوویں توں۔ میرے نال دھوڑ کدھر نکل گیا؟ میں آکھیا ہی بھئی آ کننے، اس نہیں ذری وی کنی ہے جگہ۔ چاچا، ہو دے نہ تھٹھے۔ اے تاں میں کر لے، تے توں کدے گیا ہوں؟ ہیں؟ توں کدے گیا ہوں؟ میں؟ ہاں۔ میں اپنا چاچا گیا ہوں دواٹھیاں۔ کیوں؟ ہیں؟ اپنا کم آ۔ او کیا کم ہے تے کیوں لکائی جانا مندری؟ مندری؟ ہاں۔ اے اپنا، چاچا، میں فصل تھا تھا تے نا۔ ہن بو آمدی پئی ہے تولوں فصلاں دی۔ تے میں ادوں بھاجی دا پتہ کرن گیا۔ او چگل، او چگل، او جیہڑے فصل ہوندے نا، ہاں۔ اے بندے کیوں کھاندے؟ پتہ نہیں کیوں کھاندے۔ مشکی نانگ لڑے نا، او اثر نہیں کرے۔ اے بلا خدا دی، اتنا فصل کھاندے۔ ہاں۔ تے ادھے ترے دیہاڑے جیہڑیاں ڈوڈی والی مرچاں چوٹ چوٹ تے کھاندا رہیا۔ میں تاں ہن پیشاب تے بن 3-3 گھنٹے اس سے اٹھ ویندا ہی نہیں۔ اوئے حال اوئے، کیوں چگل ہو گیا؟ ہاں۔ بٹھواں نہیں بٹھواں۔ ہاں۔ جیہڑا ڈوڈی والی مرچاں کھاوے نا، ہاں۔ او بٹھواں اثر نہیں کرے۔ اے بلا خدا دی، ہن پتہ لگا نا ساری گل دا۔ ہاں۔ اس واسطے تسی سنی شنی چاہی نہیں پسند۔ میں تاں پتر کنی بقرعید وچ پکائی۔ ہیں؟ بقرعید۔ تے بقرعید؟ ہاں، بقرعید۔ ہاں۔ پھر سال توں بعد آندی ہے بقرعید۔ ہاں۔ اسے رج کے کھا لیا۔ ہاں۔ تے مڑ لگا گیا ڈاکٹر۔ ہاں۔ مہینہ ڈاکٹر تے لگ جاندا ہے۔ ہاں۔ کیونکہ میرا معدہ خراب۔ ہاں۔ اچھا، ہن ایہہ کر تے، تے ہن ہور میں کی کراں؟ ہن میرا پتر جھلکا کٹے دے۔ ہاں۔ اچھا، بھاویں گل کرنی۔ اے دس، اج 11واں دیہاڑا ہو گیا۔ ہاں۔ 11 دیہاں چ نہ ادوں تائیں خبر آئی ہے، نہ کوئی فون شون آیا ہے۔ ماسی کدوں آؤ تے بلو کدوں آونا؟ او چگل، او چگل، فون آیا ہی اگلے دن۔ ہاں۔ میرے موبائل تے میں اتھے تاں ہے کوئی نہ۔ ہاں۔ پترو، گواڈیاں تیرا آیا ہی فون۔ ہاں۔ انہاں بڑیاں گلاں کیتیاں۔ ہاں۔ اس آکھیا، دسے ہی تلو آیا وا۔ ہاں، دسیا۔ بلو بہت خوش ہوئی ہونی۔ بڑی خوش، تے تیری چاچی بڑی خوش ہوئی ہے۔ چاچی دی تاں چلو خیر ہے، نہ وی ہووے، بلو تاں ہووے نا۔ او بڑی خوش ہوندی پئی، او پئی آہندی، ابا، او ہن اتھاں ہی، میں کہا پکا رکھ لیا اتھاں۔ ہاں۔ او اتھاں ہی رہنا۔ میں تاں نا مینوں صابن لے دے۔ ہاں۔ تے میں بلو دے کپڑے سارے دھوواں چا۔ وچھائیاں وچھوئیاں دھونا۔ آوے تاں اتھی نہ ہوسی۔ او میں تے صابن لے دینا، ہاں۔ اے تاں بھلو وی، ہن توں گرمی آندیاں پئیاں، ہاں۔ تے بگل ہی دھو چا میرا پتر۔ اچھا، بگل وی دھونا۔ ہاں۔ اچھا، گل پیا کرنا ہے۔ ہاں، نالے اے دسو، اے جو پیا نا بھئی بٹھواں لڑے تاں اثر نہیں ہوندا، سپ لڑے تاں اثر نہیں ہوندا۔ جدوں اتنے وسل تے مرچاں ڈوڈی والیاں کھاویں لگا، ہاں۔ سپ شپ لڑے یا بٹھواں؟ ککھ کنڈا ہی نہیں۔ ہاں؟ تے مڑ انجے رڑی تڈی تھلاں تے تیاریاں کریندا پیا۔ او میرا پترو، دشمن دا انتظام بندہ پہلوں کر لے۔ ہیں؟ ہن توں جو نہیں کھاندا، یکدم لڑ جاوے تے مر نوں جاواں۔ اچھا، دوئی گل ہور کرنی آ تیرے نال۔ کر۔ چلو، تیرے نال نہیں میں کریندا، شرم آوندا۔ دواڈے نال کریساں یا دواڈی نال؟ او تیرے نال آ کریسی۔ آخر پیو میں سوہرا ہے۔ او کملا، توں مینوں دس چا۔ نہیں، نہیں، مینوں شرم آوندا۔ اچھا، دس چا۔ نہیں، نہیں، مینوں شرم آوندا۔ چلو ٹھیک ہے، میں تولی لے تے مڑ جا تے رکھ چھڈینا۔ روٹی جیہڑی ہے نا، ہاں۔ تھوڑی جہی مرچاں رتیاں کڈھ لا، ہاں۔ تے تھوڑا جہا دودھ کڈھ لے۔ ہاں۔ دودھ تھوڑا کڈھیں۔ ہاں۔ کڈھ کے نا، ایں مرچاں ہلا کے تے پھلکا بھی لگا۔ چلو ٹھیک ہے۔ ہن ہتھی آ گئی۔ میں تاں کم ہی کوئی نہیں کریندا کہ تھوڑا جہا کر کے سارا کر لیندا۔ بھلا ہووی، واہ بلو واہ۔ او میرے تے توں نا 14 طبق روشن کر دتے۔ بلو، بلو اے توں۔ او چھورا، کتنی اک دیر آئی؟ وڈھی کھلوتا ہاں۔ وڈھی کھلوتا؟ یا۔ کمال کرنا یار۔ اور؟ زور تاں فنا تے ڈھلا ہو گیا۔ اور ڈھلا ہویا، اور۔ آئے ونگاراں نال لائے۔ آئے دا کمر پٹھے لوے ہوا لا کوئی۔ او بڑیا میں بہوں منگے۔ او بہوں پٹھے منگے نے، تینوں کی ہویا ہویا؟ غلام ہویا ہویا؟ توں آ وڑ لے کا۔ اس آکھیا میں آپ ڈھونڈا، میں کھبا لے نال، میں بھی تے چاہ وڑ لے۔ آ وڑ لے۔ مڑ دیویں تھوڑی جہی تھبی۔ اچھا، تھوڑی جہی کی دیونی، میں کوئی لدا وڑ لا۔ لدا وڑ لا، میں تیرے نک تے مریساں۔ کملی بنا نو۔ جلدی کر، انہاں چا کے لایا، کتریے۔ آ، تھوڑے موٹ وڈ جاندے۔ اوئے وڈیندا پیا، توں چل لو۔ پٹ۔ میری گل سنو، کھاد بہوں مہنگی ہے۔ یا۔ سمجھ آئی؟ پانی بہوں مہنگا ہے۔ یا۔ اوئے اے جیہڑے ہوندے نا کمی لوگ، یا۔ اے تاں آہندے ہوئے بس ساڈا کم ہو جاوے۔ میری گل سن، پٹھے تھوڑے جہے لے جاویں۔ ٹھیک ہے۔ تھوڑے جہے لے جاویں، زیادہ نہ لے جاویں۔ آمدی پئی اے سمجھ کہ کائی نوں؟ آمدی پئی، آمدی پئی۔ ہاں۔ آئے بڑی چس تے ضرورت ہے بھائی۔ او پرانیا، ٹکر کوئی نوں کھد ہویا؟ ہیں؟ او بھائی، تی اساں تھیا نات نوں بلیٹی تھلا۔ میں تے بھریا بنا جیہڑا میرے تھولوں تینوں بو آمدی پئی۔ او کنوں کن بھرے ہوئے۔ تے کون ہے پرانے؟ ہیں؟ کون ہے؟ میں جوائی ہاں تہاڈا۔ کی ہے توں؟ ہاں، ملندی دا جوائی ہاں۔ بلو دا منگیتر ہاں۔ تے پرنے ہویا تے کوئی نوں نا؟ ہیں؟ پرنے ہویا تے کوئی نوں نا؟ نہیں، آندے نہیں بھئی۔ جیہڑا نہ پرنے ہووے نا، ہاں۔ او جوائی نہیں ہوندا۔ منگیتر ہوندا۔ ہاں، منگنی ہوندی کس کان؟ ترٹن کان۔ اچھا یار، چاٹاں تاں نہ مار، میں اونج تینوں دسیا۔ آندے نہیں وچ دے وچ جیہڑا پرنے ہوئے ہووے یا مندے او پرنے ہوئے؟ نہیں، پرنے ہوئے تاں ہن نوں پرنی بنا۔ ہاں، ہاں۔ تے مڑ پرنی ہے تاں سہی پہلے۔ اچھا۔ گل سن بھائی، اے مینوں تاں چار الوٹھے مار لائے نیں، میں چار توں تے نہیں اجے کھادے۔ ہاں؟ تے توں مینوں چار الوٹھے مار، توں کون ہے؟ میں؟ کدن دا، او کی ناں، اکو اک چھوہر ہے تے کی ناں؟ بلو۔ بلو۔ بلو مسیر میری۔ تیں چرکی کیوں دتی؟ ہاں؟ چرکی کیوں دتی؟ او ابے دی ضد آ، ابا مویا تے تاں میں ادے آیا۔ ہن گل انج، تہاڈا سی نا؟ تیرے نال کی کرنی؟ میں تینوں گل دسنی آ۔ وڈھی تے وڈھی ہو۔ ہاں، بننا سچ ہے، توں تے میرے حال ہے۔ تاں آئے بندے ہتھاں نوں ویکھ لا۔ مینوں شرم آوندا چاچے نال گلاں کرن تے۔ ہاں۔ توں جا تے نا، اونوں آکھ نکاح دے وچ ہک تاں رٹھی منی دی تاشا نہیں لکھواونی، تے دوآ بے عذری طلاق دی تاشا نہیں لکھواونی۔ مہینے دا خرچہ جیہڑا، اوہدی لوڑ تاں ہی نہیں۔ تے اپنا، ہاں؟ بہوں سوہنا چھورا، جیہڑا اگے دا بنیا آمدا رہیا ہے نا، بڑا سوہنا چھورا۔ پہلے دن میں ویکھیا تاں میں آکھیا زمینداراں دا بال ہے۔ کدے اندر؟ ایدے ہی ملنگی آل ہو، چٹا سوہنا کاٹن دا سوٹ ہو، اکھ ہی نہ ٹھر، عینک لائی ہوئی، ہاں۔ نویں دی نوروزی جتی، ہاں۔ آ کے ون اونوں چاچا تاڑ چھڈیا ہونا۔ ہاں، میں، نہیں، میں تے دسنا۔ ہاں۔ 125 تے آیا، ہاں۔ پہلے چاچے کپڑے آپ لے لئے اس کول، میں شادی بیاہ کر رکھنے، پیندا کوئی نہیں۔ ہاں۔ اجے دے گھر سوٹ پیونا، عینک لے لئی اس، جتی لے لئی اس، موٹر سائیکل جیہڑا اپنے دندے تڑا، تڑا، تڑا کے 6 مہینے اونوں جھلکی تے بہا، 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 بہا کے سوانی دی رسی ہو۔ او تاں پہلا مہینہ ہی ہویا۔ تینوں کتنے دن ہو گئے ساڈے تے؟ مینوں تے اتنے دیہاڑے ہو گئے۔ کئی کئی بندے نا منہ توں سیانے نہیں لگدے۔ کی مطلب؟ تے بہوں سیانے ہوندے نے۔ کئی کئی منہ توں سیانے لگدے تے بہوں چگل ہوندے نے۔ اوہدی بلو تے اوہدی سوانی رسی نوں 3.5 سال۔ اے بلا خدا دیا، 3.5 سال؟ تے ہجے آونا کوئی نہیں سو۔ او چھوہر دی گل پیا کریندا ہاں۔ اونوں بلو آکھ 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 کے نا، اس بیچارے دے پلے ہی کجھ رہی۔ ہن تاں ٹائیفائیڈ بخار ہو گیا، اگ تے جھلکی، جھلکی۔ میں تاں آپ اتڑا نہیں وڈا۔ او دیکھ چھوئی لا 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 تے ٹانڈے لا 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 تے اتٹھے تر تر تر۔ ٹانڈیاں نوں آ مشین وچ گھتے نا، گھتے نا۔ جوس نکلدا۔ نکلدا۔ ایویں تیرا کڈھ سٹنا۔ ہن اے کم تھا۔ میں کوئی کم نہیں کرنا، کم اے توں نہیں کرنا۔ اچھا، او جیہڑا چھوہر ہے، ٹائیفائیڈ بخار ہو گیا۔ اے ربو، آمو، دتو۔ اے ربو، آمو، دتو تھا ہونا۔ ٹھہر جا۔ عبدالرحمان۔ ہاں؟ عبدالرحمان۔ ہاں۔ ہن مینوں لگدا چھوہر ہوندا عمان۔ ہاں۔ آ گئی سمجھ؟ تے او عبدالرحمان، ہاں۔ او تاں نس گیا نا انہاں کول۔ ہاں۔ اے بھائی جی، توں چھیواں بندہ ہے۔ وکھیندا میری بلو گئی ہوئی ہے نانکیاں تے۔ ہاں۔ ایویں آکھیا، ایویں آکھیا، ہک 20 دن ہو گئے۔ ہاں۔ او سا جاونا ہے، اس تے توں جھلکی لانی۔ ایں، ایں۔ مینوں بس سال سوا، سوا، سوا۔ میرے اندر ہن ڈتار وی آوے تاں بس۔ دس، میں جو تیرے کول آ کے کھلوتا، ایں کیوں کیتا؟ پتہ نہیں۔ ترکے ہوئے وصلاں دی بو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ترکے ہوئے وصلاں دی بو تیرے۔ اچھا، اس چھوہر جیہڑا ہن عمان ہوندا عبدالرحمان، ہاں۔ اس پچھیا، چاچا ملنگی، ہاں۔ اے توں کیوں مینوں کھوائی کھلوتا؟ ہاں۔ اے مینوں وصل، اس آکھیا، پتر، سپ لڑے تاں اثر نہیں کردا۔ ہاں، مینوں وی آکھیا۔ ڈوڈی والیاں مرچاں کھوا، کھوا۔ اس آکھیا، چاچا، اے کیوں؟ اس آکھیا، میرا پتر بٹھو اج تک کسے لڑیا تاں کوئی نہیں۔ اے نہ بس، ہن بس۔ اس بھائی جی، بلو نال گل نہیں کوئی نہیں۔ ہاں۔ بس میں اجے کپڑے پیندا اپنے، ہاں۔ تے میں چھو منتر ہو جانا۔ شاباش ہے۔ میں مڑ بیڑا بوڑنا۔ توں ہکے پیو دا لگدا۔ ہے نا؟ میں بیڑا بوڑنا اتھے رہ تے۔ کردا ہی ہے۔ اے کردا ہی ہے۔ ہتھوڑے چوپی ہوئی امبلی آ، توں میرے نال بڑیاں گلاں پیا کرنا ملن دی، تیرا بھلا ہووے یار۔ میں تیرے اتے آخر دنیا خوش ہاں۔ چلو چاٹاں تاں توں مار لئیاں، پر کم تاں عقل دی دس چھڈی۔ ہاں۔ چلو ٹھیک ہے، رب راکھا۔ بلو آون والی 6-7 دیہاں بعد۔ تے اگوں اے کڑواں بیٹھا ہووے سپ بن کے، اس کم کرنا ہے، تے اس دے نال نال رہنا ہے۔ اینوں کڈھ سٹساں نا، آ بلو دی مشوکیاں دے رس۔ کلو نوں کیہڑی گلاں تے واجو لائی کھلوتا ہے؟ اے ایڈا لعنتی ہے، اگے ہی دو چھوہریں تے واجو نسایا ہے۔ او لعنتیا، جے میرا بھتریا آ ہی گیا ہے، تے کیہڑا فرق پے گیا؟ بے غیرتی موڑی کریندا اے، آ چاٹاں مریندا پیا۔ میں پچھ لینا، کلو آ جاندا ہے، میں پچھ لاں۔ اتنا دیر ہو ویندی، گھر دے کم ختم کوئی نہیں ہوندے، بندہ کی کرے؟ بسم اللہ، بسم اللہ، کدھر آج تیاری ہو رہی ہے؟ میں نہ کوئی نہیں پیا۔ ہتھ وچ کپڑا وی ہے تے داتری وی، پٹھے وڈھن جاندی پئی، ہور کدے جاونا؟ میں وڈھ لینا، تینوں تکلیف کرنی ہے۔ کیوں، توں کیوں وڈھن جانا؟ میں آپے وڈھ لیساں۔ میں وڈھ لینا، تے روز جاونا پٹھے وڈھن۔ تے میں کس کم ہوں؟ توں اپنے گھر دے کم سنبھالے کر، اپنے آپ نوں سنبھالیا کر۔ جیہڑا میرا کم ہے نا، اے میں خود آپ سنبھال لیساں یا میرا سائیں سنبھال لیسی۔ الحمدللہ، او جیندا ہے۔ ہیں؟ تے آ جناب جی، جناب جی، مینوں نہ سدیا کر، مینوں اپنی بہن سدیا کر یا بھرجائی سدیا کر۔ میں آکھیا، میں کہا، میں وڈھ لینا پٹھے توں اتے۔ اے جی گلاں نا تینوں سوٹ نہیں کریندیاں۔ تے جے تے میرا دماغ ہو جاونا نا پاگل، او تے میں تینوں پھت پھے سکنا ہے۔ داتری کرے، میں وڈھ لینا، توں گھر جا۔ گھر جا، میں تینوں ایڈا شوق ہے پٹھے وڈھن دا؟ جا کے چنگا تھبا پٹھے دا وڈھ کے لایا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ جیہڑی ککڑ آپ کوہیندی ہووے نا، اونوں آرام نال مٹھے پیار نال کوہ لوے۔ توں ہی میرا سوہنا شہزادہ۔ چاچا، میرے تھپڑ تے دین۔ کیوں؟ ہیں؟ کیوں؟ میں پیچھے جاندا پیا۔ اور میں پیچھے کی کرنا؟ ہیں؟ کی کرنا؟ اے اپنا اوہدے میرے نا نانکیاں دے سوہریاں دے، ادو سوہریاں دے، ادو سوہریاں دی فوتگی ہو گئی۔ انہاں نوں میں کوئی نہیں جاندا۔ ہیں؟ او میں کوئی نہیں جاندا۔ بس میں رہنا ہی کوئی نہیں، میں پیچھے جانا۔ او مینوں پتہ ہے، پتہ ہے، جیندی توں گلاں تے لگ گیا نا، مینوں سارا پتہ لگ گیا۔ اے واجو دی گلاں تے لگا۔ ہیں؟ او واجو دی، اے ہے ڈھٹھا۔ ہیں؟ میں تینوں دساں، اس تنی جو آکھیا۔ اس مینوں آکھیا، تیتھوں پہلے ترے چھوہر آئے، انہاں توں ایتھے کم ترا ترا تے بلو نوں تے ساڈے ماسی نوں 3.5 سال ہو گئے رسے ہوئے۔ اس مینوں آکھیا۔ او میری تاں سن، ہاں۔ اے ہے ڈھٹھا موٹر سائیکل توں۔ ہاں۔ ایہدے ایس تھاں تے سٹ لگ گئی۔ دماغ والے تھاں۔ ہاں، مہینہ پورا کوما چ رہیا۔ اچھا۔ کوما چ رہیا۔ ہاں۔ ہن اے کجھ اٹھیا ای، ایہدے ورگا تاں کوڑا کوئی، تینوں آکھیا اے زمین میری ہے۔ ہاں۔ اے وی آکھیا۔ آکھیا ای توں۔ ہاں۔ آکھیا ای توں، آہ زمین ہی میری۔ ہاں۔ اوئے کوڑے ای۔ ہاں۔ تے اینوں میں کیوں نہیں آون دیندا؟ ہاں۔ ایہہ تیری بلو دے پچھے ہوندا۔ چاچا! میں ایہدا لہو پی جاساں جے ایہدی زبان تے بلو دا ناں آیا۔ میں بلو دے پچھے سارے علاقے نال لڑ سکدا۔ او میں پیو ہاں تیرا، چنگا۔ ہاں، تے توں تاں پیو۔ اوئے، ایہہ سیاسی گندا ملوک ہے تے ایہہ لگو جائی اوہدے پچھے۔ اے لعنتی میری بلو دے بارے گلاں تے ویندا رہیا۔ ہلا گل سن۔ ہاں۔ اج فون تے میری گل تاں چلا بلو نا۔ تے میں جانا، ہاں۔ او کریندے نے حضرات، ہاں۔ ملنگی، ہاں۔ اپنا آ کے فون سن لا۔ اچھا۔ جس اعلان، اعلان تے توجہ۔ ہن میں دھیان رکھساں۔ او رکھیں۔ مت کوئی فوتگی تو ہووے تے توں اعلان تے دھیان رکھ تے مڑ ساڈے بھجنا پڑے۔ ایہدا مطلب مڑ میں نہ جاواں۔ ہاں۔ جا، جا، میری تاں کوئی نہیں۔ نہیں، ہن میں نہیں، نہیں، مڑ نہیں، چاچا۔ مڑ میں چاچا، نہیں، نہیں۔ بلو میری ہے تے میں بلو دا۔ ہن جیہڑا ساڈے درمیان آیا نا، ہاں۔ انہاں دے ٹوٹے کر دیونے۔ میرا پتر، میں تاں تیری سوچی ہے، نہیں تاں توں وگ جاسیں، میں تاں او رکھ لیساں۔ نہیں۔ جی ہن دے چھوڑے۔ ہن اس جہان وی بلو میری ہے، اگلے جہان وی بلو میری ہے۔ جیہڑا بلو تے میرے درمیان ہے، اسی بھاویں توں ہن اسی۔ ہاں۔ تینوں وی۔ توں انج کر۔ ہاں۔ پٹھے آئے پئے نیں، پتر کتے۔ میں جانا۔ ہاں، توں کتے۔ ہاں، میں جانا۔ کتے کتے ڈھوراں دے وچوں نا، ہاں، تھوڑا ہی۔ تھوڑا ہی مرنا۔ ہاں، ہنے جا۔ او پتر ماں نور، میں کیوں سدوایا ہو؟ چاچا، تینوں سدوایا ای، تیرے نال مینوں کم آہی تے مینوں توں اے دس، اے کدوں لئی اے؟ اے پتر اتھوں لئی اے، گامے برکھان توں۔ کتنے دی؟ 30,000۔ 30,000 دی؟ اوئے، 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 اکھاں لئی۔ وے چاچا، توں پاگل ہے کہ او دیون والا پاگل ہے؟ او تانوں نہیں، چھوری نوں نہیں پتہ ہوندا۔ تے میں پتہ وڈا بندہ، بھئی اے کیڈی اک چنگی ہے۔ اوئے، او تے اے ترے ترے دیون والی ہے۔ چاچا، او تیری گل بالکل ٹھیک ہے، اونوں سنجے نوں 20,000 دے، میں توں 30,000 دے، میں 10,000 ودھ چا دتے۔ او پیسے اگے نہیں پیا دیندا۔ ہاں۔ ہتھیں چڑھ گئے۔ چاچا ملنگی، مینوں اک گل تاں دس۔ 200۔ ہاں۔ اے بلو دھی کینوں کینوں دیونی اے؟ او تیرا نواں جوائی آیا ودا، کلے خان۔ اے گل سائیں رکھ، توں مینوں اک گل دس۔ او تے سر انہاں میں نہیں دیونی، تے میں وی لوکاں ہی دیونی ہے۔ میں کسے نوں دیونی؟ ہاں۔ چپ رکھ، مٹھ رکھ۔ او تاں میں پئی سوچاں، منہ نہ متھا تے جن پہاڑوں لتھا۔ سنجا سلکھڑا کسے کھاتے دا کوئی نہیں ہے۔ تیری دھی تاں ایہدے گھر اپڑ گئی تاں جیندی مر ویسی۔ 30 سال دی میری رنج رٹھی ہوئی ہے۔ ہاں۔ اوہدے مامے اگلے دن فون کیتا ہے، انہاں آکھیا، "خبردار ہے تے ٹنگا بنساں۔" انہاں میرا پتر ادائیں دی ادائیں دیونی ہے۔ تے تینوں پتہ نا بڈھڑا بندہ۔ ہاں۔ میتھوں تاں کم ہوندا کوئی۔ چنگا ای میرا پیو، بہتر ای۔ او میں آکھیا، چاچا ملنگی پتہ نہیں کیہڑا کمل پنا پیا کریندا۔ میں آکھیا، اونوں سدویساں، سنیہا گھلیساں، وی چاچا، واڑ گواڑ اے، اک دوئے نال کوئی برا چنگا ہو جاوے نا، تاں بندے نوں سمجھاونا چاہیدا اے، سائیں بننا چاہیدا اے۔ ایتھے تینوں پتہ وی ہور تاں کوئی سمجھاون والا ہے کوئی نہ، جے اینوں اج گل کرو، او تیلی لائی کھلوتا۔ ہن میرا پتر تے کالے قلم نوں میں دینا۔ تاں صحیح، میں آکھیا پے کھڑ جی، نہ تہانوں گل کرن دی تمیز ہے، نہ کھلوون دی۔ تھتھا بتا کرے تاں میری دھی چنڈے لوں سوہنی۔ ہاں۔ اے ویندے وی، میں منجاونی۔ اچھا چلو چاچا، میں تینوں چاہ دی گھٹ پیوینی آں۔ تیرا بھلا ہووے، میرے منہ دی پی جا، منہ سجی ہو جا۔ تے گڑ کوئی نہیں کڈھیا؟ گڑ پتر توں کدی آئی ایں؟ او گھلیا میرے جوائی نوں تے میں گڑ دیواں۔ آصف نوں گھلیساں چاچا، میں کی کراں؟ اچھا، دھی میری شودی بیمار ہے۔ آصف تے میں بھج بھج تے ڈاکٹر تے بہت میں پئی آندی آئی، ایڈے تلو بہوں۔ دو ترے دفعہ آیا، میں تاں چیک رکھیا ہے، تینوں پتہ میرا کوئی نہیں ہے۔ شاباش، شاباش۔ میں تاں آپ غیرت مند ہاں، مینوں تاں کوئی بندہ چنگا نہیں لگدا، ایہو جیہا کوئی ہووے تاں۔ او جیہڑا لعنتی واجو گئی، ہاں۔ عقل منہ آ۔ ہاں۔ او ہن دا تے لائی ودے، لا اس تے کائی نہیں دے۔ مینوں اک دس میری دھی، میرا جو کم ہوندا پیا، تے یار اتنے بندے کیوں شیطان کے؟ تو شیطان ہے، پکا شیطان۔ ہتھ سٹ، تیرا لڑھ کے پیچ گیا، توں سر کھاون دیونی تو اپنی مرضی نال نہیں۔ میں تاں مرضی۔ تیرے کول خیر کھوونی۔ نہیں۔ بس، بس، چپ۔ اے راجو ٹکری نا، ہاں۔ انہاں پیو بے غیرتی نہ کیتی کر۔ چلو۔ او کتیا، او کتیا، کالے منہ والیا، بے غیرتیا۔ مینوں صابن دی تے بلیچ دی تے ایہہ چیز ضرورت کوئی نہیں، میں انہوں اچھی طرح گلاں نال ہی دھو سکیساں۔ ہاں، اے لعنتی بندے۔ چنگا بھلا میرا کلو کم کریندا۔ او لعنتی توں رکیندا۔ اے میں تک تیرے منہ تے ٹھوکیں گا، بے غیرتیا۔ پریشان جیہڑی ہے نا، پریشانی مڑ بن جاندی ہے۔ دو تھارے کیتا، او جیہڑے میرے شریک ہن، جد ٹونا چکر تے۔ جیہڑی تیری حالت ہے نا، ویسے تیرا ہونا ہی کوئی نہیں ہے۔ تینوں میں کنے واری آکھیا، بھئی ہیڈ پن جیہڑا نا چھڈ دے۔ تے بندے دے پتراں، بندے دے کم آیا کر۔ او میں تے کالا جادو کریندے نو، سوانیاں دا بڑا دل ہوندا ہے۔ مینوں خود نوں پتہ ہے، میرے نال نوں ہوندا، گواڈی نوں۔ اج تک تو جو مینوں اتنا پتہ مردا پیا، تو سنبھل کوئی نہیں دینا۔ تے تینوں کوئی رشتہ دے چھوڑے۔ میریاں لتاں کیوں گردیاں؟ او رمن پرانیا۔ آ جا نہیں سکھاندے باہو۔ اے آئی ہونی۔ پراں جا توں چدا لا۔ مینوں سارا تیرا پتہ ہے۔ اور گل سن۔ توں اس آکھیا مینوں چدل بنائی کھلا۔ اچھا، او ملنگی نے ساری گل دسی اپنی۔ ہیں؟ تے اس آکھیا ہونا ہلے ہویا۔ ہیں؟ اس آکھیا ہونا ہلے ہویا۔ ارے ملنگی صاحب، اک منٹ، ہاں، ہاں۔ تینوں کیویں پتہ ہے بھئی اس آکھیا ہونا ہلے ہویا؟ او انج نا، توں چھیواں نوں۔ ہیں؟ تینوں دسے نا بھئی توں چھیواں چ ہوئے۔ ہاں، ہاں۔ جس نوں اسی گل کرنے آں نا، تے او ملنگی جا کے آہندا بھئی فلانے بندے مینوں گل کیتی، توں لارے لینا، تے اس آکھیا او ہلے ہوئے۔ میرا وی اس دسیا۔ آسو، سچی سچ، اک منٹ۔ کی میرے کول پچھ لے توں؟ کتنے سال جھلکی گھتی ہے کباڑی؟ صرف 3 سال۔ ہیں؟ صرف 3 سال او ویلنے جھلکی لیندا رہیا۔ اچھا، اخیری بلو دے مامے تینوں کی آکھیا؟ اس آکھیا، اساں تاں بھین ہی کائنی گھلنی، بھنیئی تے بہوں دور دی گل ہو۔ اخیری تاں مڑا میں شادی کیتی ماہ نور نال۔ ہاں، تاں نورو لئی ہے۔ 3 سال پورے ذلیل ہوئے، مانگا، تیری تے سٹارٹنگ ہے، تیری پوری زندگی اتھے ہی گزر جانی ہے۔ میریاں باہیں توں وال سڑ دے۔ ہاں؟ میریاں باہیں توں وال سڑ دے۔ کیہڑیاں باہیں کتے گئیاں ہوئیاں؟ میریاں پلیاں توں وال سڑ دے۔ ہاں۔ میں اوتھوں سڑیا پیا جتھوں نہ میں دس سکنا، نہ میں تینوں وکھا سکنا۔ جھلکا گھس گھس گھس۔ میں جس ویلے اچھا مسیر بلو تے دعا بنائی، عدل مینوں ترے نہ رہیا۔ سچی گل دساں، اگاں نہ دسیں، 6 مہینے میں وی جھلکی تے رہیا۔ پر میں بلو نوں نال بہا کے جھلکی گھتی ہے۔ او بلو نوں نال تے میں بہائی رکھیا۔ تاں ہی تاں اوہدے مامے رسا کے لے گئے۔ تاں ہی تاں مامے رسا کے لے گئے۔ نہیں، میں تاں چلو خیر چوری چوری ملدی پیا، میں تاں گاں وگ جاندا موں پنڈ۔ نہیں، نہیں، نپیا ہی نہ گبارا۔ میں تہاڈا دوواں دا لہو پی جاتا، میری بلو مسیر دا۔ تیرا لہو ملنگی پیندا پیا تے ساڈا لہو ملنگی پیندا پیا، کھاچا۔ اچھا۔ ویسے آپس دی گل اتنی ہی کہ بیڑی تے سوار آ۔ ہاں، ہاں۔ میں جی بھائی توں جا۔ اسی بیڑی تے مڑ چڑھیا، اینوں سر وکھیندے پئے۔ میں جی بھائی توں جاساں۔ میں تو دار والے پچھن بھئی اتنے مہینے ہوتے تار تار تے خالی ہتھی آیا تے میں تے منہ بھی تے اے دس۔ ساڈا منہ لئی جاویں۔ ساڈا منہ لئی۔ تہاڈا ادھے پھٹے منہ ہے، میں اس نوں لے جا کے کی کرنا؟ فی الحال تے تیرا پھٹے منہ ہویا پیا نا، ساڈا تے چلو سی۔ جیہڑی تیرے گھر ہے۔ ہاں۔ چاہے اوہدی بھین بیٹھی ہووے۔ تمیز نال بول، اوہدے بارے کوئی گل نہ کریں۔ میں بے غیرتا، اس تے میں اکھ رکھی ہوئی ہے۔ ماجد، میں اوہدے نال آکھ کوئی نہیں سکدا، اوہدے سامنے تے گل کردا پیا۔ اگر تسی دوویں رل تے ہک غریب تے بلا کریسو، ٹور اندر، ٹور اندر۔ مینوں انجے معلوم ہوسی جویں تساں مینوں ضرور دتی ہے۔